اللهم كن وليك الحجة ابن الله حسن عسکری علیہ الصلوۃ والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد صلی علی محمد وعلی محمد وعجل فرج آل محمد یا مولتی یا سیدتو اغیثینی یا خفی اللطف ادرکنی بحق لطف کل خفی کریم عبادت قبول فرما عظیم ذکر عظیم دربار عظیم ایام دعا دی قبولیت دی جاہ حسین دی مجلس اس ہفتے موجود ہر عزادار دائے عقیدہ جڑی دعا کائنات کی تھائیں قبول نہ ہوندی ہووے وہ ذکر مظلوم اچ قبول ہوندی ہے جڑے حاضر و امین آکھو بہت بڑا دربار ہے مالک بانیان دی محنت قبول فرما میرے بھائیاں دا اہتمام قبول فرما انہاں دے رزق چ برکت عطا فرما بھائی دے مالک جملہ مرحومین دیاں قبر روشن فرما انہاں دے بچیاں دی زندگی دراز فرما جو مومنین مومنات آج دے ذکر پاک شامل ہوئیں یا حاضر ہو رہے ہیں انہاں دا قدم قدم عبادت چھمار فرما مالک سامعین مجلس حاضرین مجلس بانیان مجلس دے جملہ نیک شرعی حوائج پورے فرما پریشانیاں دور فرما بانیان دے گھران دو تے رحمت دا نزول فرما مالک او رزق دے جڑا بھین بھیرا دے مشن تے خرچ ہو منتقم میں آل محمد دے ظہور اچ تاجیل فرما ساری دعا قبول فرما صلی علی محمد و آل محمد دعا دی قبولیت واسطے باواز بلند درود تلاوت فرما کافی سارے جمع ہو گئے ہو معصوم فرمینن معاشر دے میدان اچ روشن حسی اس بندے دا چہرہ جڑا زندگی اچ خلوص نیت نال ساری ذات تے درود پڑھدا رسی کافی سارے میں اس واسطے آکھن اگر 5 بندے اچ با جماعت نماز جمعہ پڑھی ون سکدی ہے تو اتنے بندے اچ مجلس حسین بھی ہو سکدی ہے ساری ٹائم دی مجبوری ہوندی ہے بابا ایام ازان چہلم دیاں ڈیوٹیاں 2:30 بجے دا بھئی آفاق حکم دیتا ہے میں حاضر ہو گیا تو الحمدللہ محترم چہرے عزاداراں دا مجمع ہے تھوڑی ہو مگر خالص ہو تو دعا شامل ہوئے تو میں نوکری شروع کراں بابا تو سے سننے میرے لکھا ہے بابا میرے واسطے ہزار ہوں میں اپنی مجلس دی ابتدا اپنے بزرگاں دیاں 4 سطراں تو کرداں کلام مہر اللہ مسلح تے لکھ دے ہن فردوسی پاکستان بابا نظر حسین جھنڈیر جڑے حاضر بیٹھے ہو لکھ دن دیار حق لا الہ دی دھرتی دے سر اتے آسماں حسین مہربانی مہربانی بسم اللہ کریں بسم اللہ کریں بسم اللہ کریں دیار حق لا الہ دی دھرتی عام زمین نہیں لا الہ دی دھرتی دے سر اتے آسماں حسین ہے
لکھ دن ڈسے جے کئی جا آواندی آکھاں کتھاں نہیں تے کتھاں حسین ہے سمیت امڑی بھرات پیونانے محسن مرسلہ حسین بس مختصر ہے اندہ تعرف خدا دی غیرت دنا حسین مہربانی مہربانی جوانی سلامت حیدری بسم اللہ کرم بسم اللہ کرم اچھا بابا میں بات پڑھ دینا دیار حق لا الہ دی دھرتی دے سر اتے آسماں حسین جسے جے کئی جا آواندی آکھاں کتھاں نہیں تے کتھاں حسین سمیت امڑی بھرات پیونانے محسن مرسلہ حسین مختصر ہے اندہ تعرف خدا دی غیرت دنا حسین میں بسم اللہ کرا مختصر ہے اندہ تعرف خدا دی غیرت دنا حسین چاچا گلی تئی مکی نہیں لکھ دن بلند قامت بلند رتبہ ہے کتنا کوئی دسا نہیں سکدا نظر جھنڈیری قواد سب کچھ پر آنکھ ڈر تو خدا نہیں سکدا اللہ نے کہا اتنا شہید زندہ ہے بسم اللہ کیا بات اللہ اور حسین دا رابطہ بسم اللہ بسم اللہ اللہ نے کہا اتنا شہید زندہ ہے شبیر نے سینہ پہ قرآن اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید العرب والجم کی المدنی کی لفی شان ہی وما رسلنک الا رحمت للعالمین نبی دی ذات صلوات الحمدللہ دار درود واجب ہے بابا میں کے بابا سے بلند پڑھو اللہم صاحب تاج والمیرا میں بسم اللہ کروں سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد اور میرے لکھا ہے بابا الصلاة والسلام مولا حسین الغریب میں صدقے ہو جائیں بسم اللہ کرم بابا لفظ حسین آوے ازادار دی بے وسائے نکل بین آدھا گڑا مزے ورا واپس کرانا آیا جڑے رومن آئے ہو بسم اللہ کرم بابا نو کرم تو آدھا
میں زیور واپس کرنا ہے تے جڑے سال ہنڈے مسکینہ کچھ گس گئے سادیاں ہے وہ باواں وچوں کچھ گھن گئی نال معصوم جی بابا بسم اللہ کرام کربلا بن جی چاچا نو کرام بسم اللہ کرام میں بسم اللہ کرام میں زیور واپس کرانا آیا او جڑے سال ہنڈے مسکینہ کچھ گس گئے سادیاں ایو باواں وچوں کچھ گھن گئی نال معصوم جی کراں ہاتھ نہ جوڑو بابا ہاتھ ماتم واسدے بسم اللہ کراں میں زیور واپس کرانا آیا او جڑے سال ہنڈے مسکینہ کچھ گس گئے سادیاں ایو باواں وچ کچھ گھن گئی نال معصوم آدھ ظالمان در دوئے میں سجاد قبر جیروسا رو رو کے کھڑا دائے تیدے شہر چبھیڑ کو دفن کدا ہے دل وجدر ددرین آئی کو چولنا میں دفن کی دیوان جندہ تکی آئی پیادہ سی میں بسم اللہ کروں مالک تو روین قبول فرماوے نو کران چاہتے بسم اللہ کروں میں بسم اللہ کروں تو جگر دا درد ایہو درمان سجاد کفن چیروندہ گیا رو رو کے کھڑا دائے تیدے شاعر چبین کو دفن کدا ہے دل وجدر ددرین آئی گچولنا میں دفن کی دیوان جندہ تکی آئی پیادہ سی میں بسم اللہ کراں چاچا کدہیں نہ رومیں جدہیں رومیں حسین دیاں دیاں کو رومیں تو سرومنا لان دے اپنے شہروں میں جھولی چاہ کے دعا کھڑا کریں نا جتھے تو کو رومن تو منع کرنا اللہ کوئی نہ ہوئے جی بابا نو کراں اچھا بابا بسم اللہ کراں میں کوئی تقدہ دا نہ بیا تو سارا دی روندہ رہی ہو دردی کافی ہے آدھا کڑے میں زیور واپس کرانا آیا او جڑے سالانہ مسکینہ گوج گس گئے سادیاں ایو باواں وچ گوج گھن گئی نال معصوم رو رو کے گھڑا دے شہر چبین کو دفن کدا ہے دل وجدر ددرین آئی کو چولنا میں دفن کی دیوان جندہ تکی آئی پیادہ سی حوصلے نال بابا حوصلے نال بسم اللہ کر میں کہے جتھا تو کو رومن تو منع کرنا اللہ کوئی نہ ہوئے جنہاں دے دکھ میں شروع کر کھڑا بھائی جانے تے دیاں غریب ہن
جنہاں کو پتران دیاں لاشاں تے کہیں نہ رون دیتا اور مظلوم دا چہلم اے رسم نہیں حسرت علی دی دھی دی رومن درین میں پورا ٹائم مسائب پڑھنا میں کہ حسرت بھیرا دی لاش تے آگ کے ٹری ہے شبیر تری کل خانی میں کو کہنی کرن دیتی اگر زندگی مہلت دیتی تیرا چہلم ضرور آ کرے سا تلار وین دے پرانے عزادار میرے سامنے بیٹھن میں بسم اللہ کرنا چاچا چٹیاں ڈاڑی ہر رکھ وس پئیے کائنات دی جیڑی غریب بھین ہوئے نا چاچا گواہی دے سو مزدور بھیرا دنیا تو ترونیے مزدور بھیرا میں توڑے کول پوچھ دا کتنے دیاں بعد چہلم بھین کریں دیئے 40 دیاں بعد نا ایک کائنات دی پہلی غریب بھین ہے جن بھیرا دا چہلم سال بعد کیتا ہے صدقے سلاروان آلے ہو میں تو مجبوری تو پوچھو جو سال بعد کیوں کیتا 40 دیاں بعد کیوں نس کیتا مجبوری ہے اتھ بھیرا دا چہلم ہے اتھ بھین دی 7ویں پیشی ہے سبحان اللہ بسم اللہ کرم میں صدقے ونجا بسم اللہ کرم بھیرا کو کربلا اچ دین بچہ منتے لگن 9 گھنٹے بھین کو حسین بچہ منتے شام اچ پورا سال لگ گئے جڑے روندے بیٹھے ہو نا میں آدھا رانا دین بچاونا کربلا سوکھا بھائی جن شام اچ حسین بچاونا بہو موکھا میرے بزرگاں دی قبر روشن ہوئے یہ سارے رل کے ہائے کرو نا جتھا کلام سنن والے لوگ ہوں میں اتھے ہی پڑھدا رانا فردوسی پاکستان دا بندے میرا پاک سلاموں بی بی تے جڑی رل گئی بعد بھرا دے تھئی ثابت فخر سلف دا جو وچ زمرے قوم نسا دے جڑے ہائے کرنا ہے بیٹھو قربان بھیرا تو کل ترکا جڑی کر گئی وچ سہارا دے کر جرات جائیں رخ پھیر دیتے ماحول دی تیز ہوا دے میں صدقے بابا بسم اللہ کرم بھائی جان نو کرم جی کرم میں نو کرم میرا پاک سلاموں بی بی تے جڑی رل گئی بعد بھیرا دے 1 سال شام اچ مہمان رہیے بھیرا دے بعد 1 سال شام مہی میں پڑھدا رانا نور محلہ کھاں یا علی دیاں دھیاں دی مقتلہ کھاں ہائے میں صدقے بسم اللہ کرم بابا بسم اللہ کرم غیرت تالیوں 60 وطن تو ٹری بھائی جن مسائب میں شروع کر دیتے اکیٹھچ بھیرا کٹھے تے علی دی دھی دی نسل مکی بیٹھ دا چن علی دی دھی شام دے زندان اچ رٹھے استاد جی مولا تو کسیت دے وے میں کو بند یاد آگئے پڑھی وینے چلو سن دے جو پہن پڑھ دے رہا انسان بیٹھ سفر دا چن چڑھ پے میری سین ڈٹھا وچھامے پٹھا مردی قیدن چندے ہاتھ چند دکھیا دو پیغامے آدھی بیٹی ہے نا رنج تھی میں رہیاں ہون تئی ردھی میں وچ تکمیل اسلام آسا حسب الوعدہ تجھے چہلم تے کرے فکر نویر امام بسم اللہ کرام بابا بڑی قبولیت علی جمانی امانے بسم اللہ کرام بابا آسا حسب الوعدہ تیرے چہلم تے کریں فکر نویر امام میں بسم اللہ کریں 1 سال شام رہی علی دی دھی آج مجلس تے کڑا سینا جو سجاد دے زیور لتھے کی میں یہ بغیرت دربار اچ بیٹھے آؤ بسم اللہ درباریاں کو آدھا بیٹھے میں کو شام دے لوگاں دے تاثرات دے سو
اندہ درباری اپنی جات اٹھے آدھے بغیرت پوچھے ہی تا دسینا حسین کس گیا جڑا تین بطول زادیاں کو زیور پوائن نا بیٹھو ہے کر کے رومانا لے آدھے میں تے کو دسینا شام او ملکی نبی آندے رہے مگر شام جیسے ملک کو فتح نہ کر سنگے آدھے جت نبی فتح نہ کر سنگے نا ات علی دی دھید ہے خطبہ شام کو فتح کر گئی میں تا لفظ کڑا پڑھ دا مصائب دے میں بسم اللہ کرا آدھے میں کو تاثرات دسا تمید مک گئی بھائی جن پہلے 70 مصائب دی آکھڑ لگا جڑا کسنا میں کو تاثرات دسا درباری آدھے دسینا جڑا پہلی دفعہ شام چاہی ہے نا تڑا کچھ عورتاں جان نہیں ہن کچھ کو پتہ کوئی نئی جھولیاں بھریاں ہنے استقبال کیتے آنے جے اشارے دی سمجھ نہیں بھی یہی ہون جھولیاں ودھاویں عادت کڑے سے نہ جیڑے دین دا دربار خطبہ پڑے سنا تے شام دیا عورتوں کو پتہ لگے جو یہ تو بطول دی دی ہے ظالمہ جدہ شام ملے ڈیوٹی مکا کے گھر والوینے ہیں سادے چلے ہیں چاگ نہیں بلدی سادی عورتاں کھانا نہیں پکے نہیں ہاں جھنک دے کے آنکھوں کھانا کیوں نہیں وے پکایا دیوار اچھ متھا مار کے کنڈ کر کیا دین ظالمہ تسا دادے ہاوے کوئی باغی مار ہے ساکو پتہ ہی ہوڑ لگئے تسا محمد دا گھر ہو جاڑائے او تسا علی دیاں دھیاں کو بازار ہیں سبحان اللہ جی بابا بسم اللہ کرا بابا بسم اللہ کرا مالک سیات دیمنے نو کرا بسم اللہ کرا تسا علی دیاں دھیاں کو بازاریں ٹورین دے رہے ہو میں بسم اللہ کرا شام دا ملک باغی ہوگی یہی جتنا جلدی تھی سگدی سجاد دے زیور لا جے تو پنن آیا بیٹھے نا خالی جھولی نہ اٹھ سے ہائے یہ بغیر آتادے میں سجاد کو سدے ساں ایک وعدہ تیرے زیور لہنا میں کو بابے دا خون معاف کر ماتمین دے ہاتھ کو چاچا دعوت پیا دینا میرے بزرگاں دیاں 17 انہاں نے نو کے قلم دا موجزہ بندے جھنڈیر صاحب دا تخیل دکھائے جڑا بندہ زندگی اچھ کڑا نہیں رونا شام دیا عورتہ کو پتہ لگا جو بغیرت حسین دے خون دی معافی منگ دے سجاد حسین اتھا بیٹھیں جتھا باس دی سین مٹی تے بیٹھی آئی شام دیا عورتہ ہاتھ جوڑ کے بیٹھی آدن کل خون حسین دی منگن معافی پیا آندھئی سمر جفا دا آدھے بیٹھن دے ویر جھیاں نہیں ویر مری جنا جگتے کہیں دکھیا دا منت کر کے بیٹھی آدھیں دکھ ایک دین دکھ مکوے سن پی سمسے جام قضا دا ہے واسطہ مادی چادر دا نا بخشے خون بھرا دا جی بابا بسم اللہ کران بابا نو کریں حسین دی کربلا نہیں جی بابا بسم اللہ کران نو کران آدھیاں بیٹھیں دکھ ایک دین دکھ مکوے سن پی سمسے جام قضا دا ای واسطہ مادی چادر دا نا بخشے خون بھرا دا حوصلہ اچھا بابا نو کرم بسم اللہ کرم جتنی دفعہ کو میرے دکھائی آواز میری پہنچ سی ہاتھ جوڑ کے بیٹھی میں بسم اللہ کرم آدھیاں بیٹھن کل خون حسین دی منگن معافی پی آندھئی سمر جفا دا تیرے ویر جھیاں نہیں ویر مری جنا جگتے کہیں دکھیا دا جڑے ہائے کرنا ہو رو کے بیٹھی آدھیں دکھ ایک دین دکھ مکوے سن پی سمسے جام قضا دا ہے واسطہ مادی چادر دا نا بخشے خون بھرا دا میں بسم اللہ کرا جوابی بندے قبلہ توری محبت دیکھ کے توڑے مجمع دا گریہ دیکھ کے پڑھ دا جدہ آکھس نا بھرا دا خون معاف نہ کر رہے تلیاں ٹیک کے اٹھیے میرے دکھائے تے رو کے بیٹھی آدھیے میں تویر دے نام تو صدق کران این پوری عرصمہ کوں آدھیے جے خون حسین دا معاف کران کی میں مون دکھلے ساما کوں میں کو امڑی آگ سی شام دے وچ آئیں اجڑی ویچ بھرا کوں نہ خون حسین دا معاف کرے سا کر دے وے قتل اسا کو
صدقے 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 ازاداراں دا مجمع نوکراں بسم اللہ کراں امید تو زیادہ گریا ہو گیا جڑے جھولیاں ودھائی بیٹھے ہو نا میں تھوں مصائب شروع کریں نا ہن تک تمہید آئی جے تو رومن ہے خالی جھولی نہ اٹھ سے جوانوں جڑے ہلکے دے ماتمی ہو پیو پتر زنجیران دے مسلے تے باندے ہن چاچا تورا مجمع ادب سن دے تے میں ادب دا لفظ پڑھن لگا کربلا دے بعد ایڈا پیار اللہ ہی پیو پتران دا سجاد اٹھے ہا باکر نال اٹھ دا ہا جے اجاں ہائے نیوی کیتی انچا پڑا پیشی ایک دی ہو دی ہائی ونجنا دوہاں کو پوندا ہائی صدقے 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 بابا بسم اللہ کراں بابا اللہ جانے نہ کہڑے رنگ جگائے کڑی تے کڑی جو لگی نا کونجاں پہاڑے نبوت دیاں مچھلیاں دریائے وحدت دیاں تڑپ گئیاں علی دی دھی میں آئی جی میں جھکی جھاتے پانی آندے مڈے لٹے پور دا ملہا بچڑا سجاد رات کیوں کھڑا رونے پھوپی اممہ پیشی تے ونجنے جڑے بندے میرے بیٹھے دے دو تری بے واسائے نکل ویسی پیشی دا نام اشارہ کر کے آدین نہ مستوراں کو اٹھاواں نہیں پھوپی اممہ میں کلا ونجنے بی بی آدھی پہلے تک کدی کلی پیشی نہیں بھی بھگتا ہی پھوپی اممہ میں وعدہ کیتے بی بی آدھی جتنی دیر نہ آسے میں دروازے تے کھڑی راساں اے لفظی تو ساں حوصلے نال سنے بزرگاں کو ماتم دی دعوت پیا دے نا چاچا کائنات دی وڈی پردادار ہے علی دی دھی تے جڑا رات کھڑا رون دے او کائنات دا وڈا غیرت مندے ماں آکھے میں کھڑی راساں پتر دے اکھان دا خون ودھے پتر کو رات روندا دے کیا دیئے سجاد رات رو کو ہون من کھڑان دا ڈا آگئی ہے سبحان اللہ بسم اللہ کراں بابا ہون میں کو کھڑان دا ڈا جی کراں بسم اللہ کراں میں کو کھڑان دا ڈا آگئی ہے ماتمیوں پیو پتر ٹرپین مسائب تا نہیں خون دا دریا ہے یہ بغیرت آندہ ڈٹھے نوکر کو آدھے کرسی گھننا جے تو مجلس حاضر بیٹھیں تری ہائے نکل سی اندہ نوکر کرسی گھننا ہے آدھے سجاد کرسی تے بائے رات رو کے آدھے ظالم میں کرسی تے بان نہیں آیا صدایا کیوں ہوئی آدھے سجاد کرسی تے کیوں نے باندھا رات رو کے آدھے ظالم میں دے زخم نہ دکھا تیرے نوکر جان کے کرسی رکھی اتھائی ہیں جتھا کئی گھنٹے میری ماں کھڑی رہی آئی سبحان اللہ بسم اللہ کراں بابا بسم اللہ کراں جتھا کئی گھنٹے میری ماں کھڑی رہی آئی ہائے کیوں سڑی تیرے زیور لہنا میں کو بابے دا خون معاف کر حاضر رامی مسائب بیچ محول دا میں ذمہ دار نہیں میں نوکری کرنی ہے بابا شور تو بے نیاز تھی کہ بامی آواز میرا پہنچ دا پہ بسم اللہ کراں بابے دا خون معاف کر خون دا نام ہے رات رو کے آدھے ظالماں میرے بابے دا خون تے فدق سمجھے میں لفظ کھڑا پڑھ دا مسائب دے بسم اللہ کراں آدھے میں وارث نہیں میں کو تمہاری چا سمجھ بھیرا دے خون دی اصل وارثہ او میری پردادار پھوپیے جڑی بابے نال نہیں بولیں دی تیرے بازار چپ کر کے تر دی آئیے سبحان اللہ بسم اللہ کراں بابا آدھے پھوپی کول پتہ کریں نا میں بسم اللہ کراں پھوپی کول پتہ کریں نا راتی روندہ آندے آدھا آندے پھوپی اممہ مبارک ہوئی مبارک دا لفظ سجاد دے منہ چوں علی دی دھی سن کے آدھیے مبارکاں جو دینے میڈا اکبر واللہ ہائے میں بسم اللہ کراں میڈا اکبر واللہ پھوپی اممہ اکبر نہیں واللہ ظالم آدھا بیٹھے وطن وال ونیو
تھوڑی دھرتی وہنا نال ڈھیر پیار کریں دیئے میرا دل میں تفصیلی وہن کرا جتنے ماتمی بیٹھے ہو نا بی بی آدھی کو آنکھ میری فاتح شام پھپھی پیا دیئے ہن تیری شام تھک پئیے بی بی آدھی چلو آپ من گیا نا جو اسا حق تے ہیں میرا حسین جت گیا بی بی آدھی شکست من گئے ایک آنکھ میری پھپھی پیا دیئے جڑا کہیں ملک دا فاتح ہوئے نا وہ اپنے مطالبے منویندہ رہن دے نیاز حسین میرے لکھائے عبادت آسے پاسے دیکھن نال تو واجب نماز ہی ترٹوین دیئے تو عشق دی نماز میں مسائب شروع کر کھڑا انہاں دا مسائب جنہ کو کائنات رنی ہے جنہ کو آسمان رنے میں بسم اللہ کرا بی بی آدھی ہے میرے مطالبے ہیں پورے کرے سی ٹھیک ورنہ میں شام چونوے سان دسو پھپی اماں ایک سال دے بعد جعفر تیار دی پاک نو علی دی پردادار دی سلار وینا لیو مسلمانہ تو منگا کیا ہے پھپی اماں مطالبے منوین دے چلو میرا بندے بزرگاں دا پڑی ونیا مطلب کچھ بندے حاضر نہیں بیٹھے حاضر ہو آمن اے بھی فردوسی پاکستان دا لکھو ہے بندے پھپی اماں مطالبے منوین دے تے آدھے وطن ول ونیو پتر دو دیکھ کے آدھیے وے شام دی قید دے گزر گیا آج میں کو پورا سالے آدھیے میری قید دا ہر کوئی سن بیٹھا ہے عرب عراق وچالے شیعہ تا ہے کر چھوڑی بی بی آدھیے بنجے وطن ہوتے دھی حیدر دی گو ٹھاٹھ امیری نالے او کنوے سن مجھا گسنی آتے جڑے داغ ہیں رسیاں والے سبحان اللہ جی بابا بسم اللہ کران بابا بسم اللہ کران بی بی آدھی میرے مطالبے ہیں بسو پھپی اماں بیمار دی ڈاڑی چمی اس تھوڑی توجہ ہو گئی میں وین کریں نا مہرہ لے بیمار دی ڈاڑی چم کے بی بی آدھی میرا پہلا مطالبہ ہے یہ ظالم کو آنکھ علی دی دھی پیا دیئے تو آپ لکھ دے میرا حسین نمازی آئی ہائے یہ ہائے دیا جائے بسم اللہ کرا اگلا مطالبہ بی بی آدھی لکھ دے وے حق و باطل دی جنگ گئی اگلا مطالبہ بی بی آدھی لٹ کر بلا دی دے وے سر شودا دے دے وے میرے حسین دا سر دے وے میرے حسین دا قمیض دے وے سلار وینا لیو جنے مذہب ماتم جائے جڑے رونا بیٹھے ہو استاجیو جی مدل بائی سید سجاد دے اکھان دا خون ودھے پودر دو دے گیا دی کو آگ مندری نندے میرے حسین دی انگل ولا دے وے بسم اللہ بسم اللہ کرام بی بی آدھی میرے حسین دی انگل ولا دے وے بسم اللہ بی بی آدھی میرے حسین دی انگل ولا دے وے میری ماں اوکھا بھلین دی رہی ہے اور جڑے مٹیاں دے بے گرون دے اور دارا مقام پیا دے سینا بھرا دے ماتم دی بنیاد علی دی دھی شام جاب رکھ گئی ہے اے بھی مدال بچہ میں لئی بی بی آدھی ہے کو خالی مکان دے پھپی اماں مکان کو کیا کریں دے اور بی بی آدھی ہے جدان دا کٹھا ہے میں بھرا کو رونی گوئرا بی بی آدھی ہے سال ہو گئے سکھ دی ودیاں میں بھرا دا ماتم کرے دا بی بی آدھی ہے ایک خالی مکان دے وے بی بی آدھی ہے جدان دا کٹھا ہے میں بھرا کو رونی گوئنا صدقے بابا شالا ماتم قبول ہونے نوکران میں راضی ہو گیا جڑی شام جڑ رہی ہے جی بابا نوکران بی بی آدھی ہے جدان دا کٹھا ہے
بھرا گرونی گونا بسم اللہ کرام اے بی بی دے مطالبہ جامع لئیا بی بی آدھی سجادی کواں گلی دی دی پی آدھی شیام جمع قانون بڑھائی وینیا پھوپی اماں کیڑا قانون ہے بی بی آدھی کواں گلی دی دی پی آدھی ہے قیامت تک بھاویں عورت مجرم کیوں نہ ہو سی عورت سر تو چادر نہ لہائی ویسی عورت کو ہاتھ کڑیاں نہ پوائیاں ویسے بی بی آدھی میں ڈارا بھیرا وادی بھیرا میں بال دی بھیرا جی بابا بسم اللہ جوانیاں مانو بھائی نو کراں بسم اللہ کراں جی کراں اچھا بسم اللہ کراں بابا نو کراں بی بی آدھی کواں میں قانون بڑھائی ہوئے نہیں قیامت تک بھاویں عورت مجرمی کیوں نہ ہو سی عورت سر تو چادر نہ لائی ویسی اور جڑے ماتم کرنا ہے میرے رکھائے پہاڑی مسائب دا بی بی آدھی ادرائے ماما لوین بشیر مہاری ہوئے السلار وینا لے بشیر دا نام آئے سجاد رات ودی ہے پوتر دے گالچ بھائی پاکے آدھی سجاد مجاڑ دیا ودا غیرت مند امارو ہے دیا گالے او غیر محرم تو بدول دی دیا بی بی آدھی سجاد شام جمع بغیر تاندنا یاد نہیں کی دے بی بی آدھی شام جمع دی پہلی پیشی آئی منا دیا لان کی دائی علی دی دیا گئی ہے ایدہ ودا غیرت مند اکھاتے ہاتھ دے گیا کاند کر گیا دائی بھرا دنال کربلا سام گئی ہویا او تیری جتی شام لائی ہویا او تو علی دی دیئے نو کراں اے کربلا ہے بابا بسم اللہ کراں ہاتھ نہ جوڑو ہاتھ ماتا ماستین بسم اللہ کراں اکھانتے ہاتھ دے گیا دائی بھرا دنال کربلا سام گئی ہویا بسم اللہ کراں جڑا بندہ ہون تک شامل نہیں ہویا غیرات ڈالے پیوں پوتر ڈور پائیں شرابی کرسی تے بیٹھا ہے تیرا امام سامنے آیا کھڑا ہے آدھا گڑے لٹ دا مال ولا دے ترائے مامل دے میرے بابے دا سار دے بشیر مہاری دے سلار وینا لے تائیں ہائے کی دیا ترائے محملہ دا نام آئے جیدہ بغیرہ دائی کرسی چھوٹ گئی ہے آدھے سجاد ودان تُٹ رہا ہوئے دروانجا محملائی آدھے دا غریب ہو گئے ہوڑترائے کیوں مگدہ سیادہ دے ہوئے مامل مگدہ جڑے پردادار باج گئے آدھے میرے پردادارہ کو تیری شام کھا گئی ہے سبحان اللہ بسم اللہ کرم بابا بسم اللہ کرم اوکھے وینا تے آگیاں تیرے امام آدھے لٹ دا مال ولا دے میرے بزرگان دا بندے ملک دے ہر ذاکر پڑھائے جڑے ہلکے دے ماتمی آئے اے بے غیرات آدھے تا امام جان دائیں تیرے بابے کو لٹنا لائک تکوئے نہیں آدھے چھتری ملکان دے لوگ آئین کوئی مال کی نہیں گیا کوئی کی نہیں گیا آدھے جڑا بچ گئے ہو دینا جڑا نہیں بچا اندھی قیمت گھن جا قیمت نام آئے رات رو کے کھڑا دائے فردوس دی سائن دا مال ہی بھی نہیں دنیا دو نندہ مالے وے چبر کہنا وہ میری بہنا دے ساردہ ماتم کار وے چبر کہنا وہ میری بہنا دے جائن دی قیمت بھران محال آدھے ظالمت آنکھ
قیمت دینا اللہ دے نا تے دسا میرے پیو دی انگل دا کیا دے سے جیڑی کٹی حیار نوکران بسم اللہ کرام بابا بسم اللہ غیرت تالیو تیرے امام دے میرے بابے دا سر دے استاد جی اوکھے وینا تے آگیاں میں بھین بھیرا دا موجہ پڑھنا چاہنا جڑے چہلا مناؤ کے رومن آئیو تیرے امام دے میرے بابے دا سر دے اے بے غیرت دا دے میں سنے بھین بھیرا دی وکھری الفت دائی آدھے جاندی سانگ دے سانگے چھتری بازارہ چٹر دی آئیے آئے آدھے شام اچ بھین تے بھرا دی محبت دا امتحان گننا بھین سڑے بھرا دا سر لگا ونجے دے سا پھوپی دے سامنے آیا کڑے پھوپی اما زالے موجہ منگ دائے آدھے بھین سڑے بھرا لگا ونجے سر دے سا بی بی آدھی کو آنکھ میں دی پھوپی پی آدھی ایک مطالبہ میں رہی ہے بی بی آدھی ہے شام چوہیں منا دی کراوے بی بی آدھی عورتان دا راشویں ہوئے بی بی آدھیا شام دیا وسدیا دیکھے او میں بھرا کو صدیں دی کیویں او میرا حسین بیردان دا کیویں سبحان اللہ سبحان نوکرم بابا نوکرم جڑے ماتمی بانا آئیو ہاتھ تیار رکھی اوکھے کوئی کنجوسی نہیں کر رہا جے تو رومن ہے خالی جھولی نہ ان سے غیرت ڈالیو من آدھی آلے اعلان کی جے بھین بھرا دا موجہ دیکھنا ہوئے 5 منٹ نین گزرے کہ بلا عورتان دا راشا تھی ہے جڑے شام دے ظاہر بیٹھن میری گواہی دے سن میں اکھا نالو مقام دے گایا جتھا لی دی دھی بھرا کو صدائی اور تندر راشا تھے علی دی دھی سجاد دیتا ہے امام اجازت تیرے بابے کو سدینیا تواری من ادب سون دیئے چاچا ادب دا لفظ پڑھن لگا امام اجازت دیتی ہے علی دی دھی خاک شفا دی چادر لائیے پہلا وین کر کے آدھی حسین بھین رول گئی اور جندے ہاتھ نہیں رکھ دے چہلہ میں ماتم کریاں رو جوینی جی آئی نگری شام دی حلی رو رو گیا دیئے رلے آیا حسے میں گلی ولی وینی دیئے بھین ودن پئی ویندی او میرا کربلا دا نواب جی بابا نو کران سارے سار دا ماتم کرو آدھیے رلے آئے حاسے میں گلی ولی وہمیا یہ موجے لی دی دھیرا آدھیے رلے آئے حاسے میں گلی ولی وہمیا آدھیے بھین ودن پئی وہمیا او میرا کربلا دا نواب بھائی جان بڑی قبولیات داری مجلس ہے بی بی دوائیں نہیں مکہ شبیر دا سر حواج ملک ہو گیا ہے دیر بی بیاں جھولی ودھائی کریا ہے پہلے پہلے نمبر دے لاہور علی سائن جھولی چھوڑی ہے رو رو کے آدھی مائیں دا نوکر دی بھینا دھیا لے جھولی ایک بچ گئی ہے علی دی دھیا دی اللہ بین وطن پئی ویندی آئی شبیر دا سر گئے ویلے سجلو جو ویندہ ہے لپا جو وین پیاندہ ہے او کہنے گئی ہے او میری علفت ویچ جائے آنکھی گئے دینی بھائی میں دیکھ لیا جی بابا حوصلہ چھوڑی ویندہ ممبر ہاتھ نہ جوڑو بابا جے سارے ماتم کرو میرے بزرگان دی کلم نہ مرسی آئے چنان دے مزاجان دا پرانا کچھی دا ماتم ہے بھیڑ دی جھولی ہے بھرا دا سر لتھا ہے اور جڑے ماتمی آئے بیٹھے ہو
رو پئی علی دی دی نگری شام دی حلی ہے پھرا دے سر دے بوسا دیتا رو رو کے آدھی رب بند چھڑائی اولی رو دریائی آویر پیارا وطن جلا ہے رو رو کے آدھی اوہ جل وسو یا حسین اوہ جل وسو جیوے وسدے